محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها
علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ۔ اے ایمان والو، قُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، بچاؤ اپنے آپ اور اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو۔ وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، جس اگ دا ایندھن لوگ نے اور پتھر نے۔ علیہا ملائکۃ غلاظ شداد، مقرر نے اس جہنم دے اتے بڑی سخت فرشتے۔ لا یعصون اللہ ما امرہم، نئی نافرمانی کر دے اللہ دی اس معاملے دے اندر جو اللہ انہاں نو حکم دیندے نے۔ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، اور او کر دینے اوہی کم جو انہاں نو حکم دیتا جاندے ہے۔ محترم سامعین حضرات، اللہ رحیم و کریم دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، آج دے اس تبلیغی اور اصلاحی پروگرام جو عظمت قرآن دے عنوان تے منعقد کیتا گیا ہے، اس پروگرام دے اندر میرے ذمے مولانا سفیان صاحب نے تربیت اولاد دا عنوان میرے ذمہ لگایا ہے۔ اللہ مالک دے قرآن وچوں اور امام الانبیاء علیہ الصلاۃ والسلام دے صحیح فرمان وچوں میں تہاڈی خدمت دے اندر بڑے ہی اختصار نال اس بات نو پیش کرنا چاہنا۔ دعا ہے اللہ میرا بیان کرنا اور تہاڈا وقت نکال کے بیٹھ کے سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ قرآن دے اندر میرے رب نے مال نو اور اولاد نو فتنہ قرار دیتا ہے۔ اور دنیا دی زندگی دی زینت اور خوبصورتی انو آکھے ہے۔ فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، مال تے بیٹے
دنیا دی زندگی دی زینت نے، خوبصورتی نے. مال دے ذریعے انسان دنیا دے اندر مزین ہو جاندہ ہے، خوبصورت بن جاندہ ہے. اولاد تے اولاد وچوں خصوصاً بیٹیاں دے ذریعے تے انسان دنیا دے اندر عزت اور مقام پاندا ہے اور اے دا ایک نام بندا ہے. دوسرے مقام تے رب نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، اے تواڈے مال تے تواڈیاں اولاداں تواڈے لئی فتنہ تے آزمائش نے. عزیز ساتھیو، اے مال اور اولاد اونی دیر تک فتنہ اور آزمائش ہے جنی دیر تک اس مال دے کمان دے اندر اور مال دے تصرف دے اندر خرچ کرن دے اندر اللہ اور اس دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری نہیں. اسی طرح اولاد اس وقت تک فتنہ اور آزمائش ہے جب تک اس اولاد دی تربیت، اولاد دی تعلیم، اولاد دی پرورش، اولاد دی کفالت اللہ اور اس کے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری دے مطابق نہیں. اگر یہ دونوں چیزاں مال اور اولاد اللہ اور اس کے رسول دے حکمہ دے تابع ہو جان کہ رب اینو آزمائش تے فتنہ بنان دی بجائے انسان لئی رحمت اور صدقہ جاریہ بنا دیندا ہے. یہ اندر کردار اولاد نو اپنے واسطے آزمائش بنان دا یا اپنے لئی ذریعہ نجات اور باعث نجات بنان دا، یہ کردار ہے تے والدین دا ہے. اگر والدین نے اولاد دی تربیت اچھی کر لئی، انہوں تعلیم کتاب و سنت دی دیتی، اگر اولاد نو رب دے حکمہ دے تابع رہن دا سبق سکھایا، اگر اولاد نو اٹھنا بیٹھنا، سونا جاگنا، کھانا پینا تے چلنا پھرنا، گفتگو، کردار تے اخلاق اللہ اور اس دے رسول دے حکمہ دے مطابق سکھا دیتا، کوشش کی تھی تے اے اولاد انسان لئی دنیا چ بھی باعث عزت بن جاتی ہے، کل قیامت والے دن باعث نجات بن جائے گی، اور قبر دے اندر قبر دے عذاب تو بچن دا ذریعہ بن جائے گی، جنت وچ اعلی مقام پان دا ذریعہ اور باعث بن جائے گی. اللہ مینوں اور تانوں اپنیاں اولاداں نوں کتاب و سنت دے مطابق تعلیم و تربیت سکھان دی اور چلان دی توفیق عطا فرمائے. جدو انسان کوشش کردا ہے، انسان محنت کردا ہے، انسان اللہ دی دتی ہوئی توفیق اور سمجھ دے مطابق اس معاملے دے اندر جد و جہد کردا ہے کہ رب دا اعلان ہے کہ اللہ کسے دی کوشش نو ضائع کر دے نہیں کر دے، رب کسے دی محنت تے پانی نہیں پھیر دے. اور عربی دا ایک مقول ہے، من جدہ واجدہ، جن نے کوشش کی تھی انہیں اپنے مقصد نو پا لیا. اور قرآن بھی کہندا ہے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، جڑے ساڈے رستے تے چلن دی کوشش کردے نے اسی انہاں نو اپنے رستے دی رہنمائی ضرور کر دینے ہاں. اللہ
قرآن دے کو اور مقام سے فرماندے نے ان اللہ لا یضیع اجر المحسنین، اللہ نیکی کرنے والے تے احسان کرنے والے دی مزدوری نو کبھی ضائع نہیں کرتا۔ اللہ دے قرآن دے وچوں اور امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے فرمان دے وچوں اے پتہ چلدا ہے اگر انسان اپنی اولاد دی تربیت کتاب و سنت دے مطابق کرن دی کوشش کرے رب ضرور کامیابی دیں گے۔ جنہ اے دا خلوص دین دے نال بڑھتا چلا جائے گا، اے دا تعلق دین نال قائم ہوندا چلا جائے گا، اللہ دین دے معاملے چ اونیاں ہی اینو کامیابیاں عطا کر دے جان گے۔ اور ایک جیڑا امکان موجود ہے، ایک انسان کہندا جی میں کوشش بڑی کی تھی، میں محنت بڑی کی تھی، میں تے صبح بھی کوشش کی تھی تے راتی بھی کوشش کی تھی، دوپہری بھی سمجھایا، انفرادی بھی سمجھایا تے اجتماعی بھی سمجھایا، میں ناراض ہو کے بھی دیکھیا، خوش ہو کے بھی دیکھیا، پیار کر کے بھی دیکھیا، سختی کر کے بھی دیکھی، لیکن میری اولاد دین دے نہیں چل دی، میری اولاد دین اسلام دے مطابق چلن دی صلاحیت دے وچ پیدا نہ ہو سکی، میں ناکام رہا۔ عزیز دوستو، اگر اللہ نہ کرے کہ کسے دوست نو کسے پائی نو اس کم دے اندر ناکامی ہوئے، لیکن اس دے باوجود بھی اگر اس اولاد دے مقدر دے اندر اللہ نے ہدایت نہیں کی تھی، انہاں دی قسمت وچ ہدایت نہیں لکھی، انہاں دیاں بدعملیاں دی وجہ تو ہدایت نہیں پا سکے، تو انشاءاللہ اینا ضرور ہوئے گا کہ اللہ تیری محنت اور کوشش کرن دے نال کل قیامت والے دن تینوں سرخرو فرما دیں گے، جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ اللہ سانو سارے نو محنت اور کوشش کرن دی توفیق عطا فرمائے۔ یہ ہوئی میرا موضوع ہے، ایسے عنوان تے میں تواڈے سامنے کچھ وضاحتاں کرنی چاہنا۔ اللہ مینو اور توانو اپنی والدین لئی صدقہ جاریہ بنائے اور ساڈیاں اولاداں نو ساڈے لئی اللہ صدقہ جاریہ بنائے۔ حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، فرمایا جدو انسان فوت ہو جاندا ہے کہ اے دے فوت ہون تو بعد اے دے اعمال دا سلسلہ منقطع ہو جاندا ہے، پھر اے دی جڑیاں نمازاں پڑھ چکے ہے انہاں دا ہی معاملہ ہن اے دے نال ہونا ہے، جڑے صدقے کر چکے ہے، جڑیاں خیراتاں دے چکے ہے، جڑے نیک اعمال کر چکے ہے، ہن انہاں دا یہ جواب تے حساب دینے، اے دے اعمال دا سلسلہ فوت ہون تو بعد منقطع ہو جاندا ہے۔ مطلب ہے کہ مرن تو بعد ہونے عمل کوئی نہیں کر سکتا، لیکن تین قسم دے کم ایسے نے کہ اگر اے فوت بھی ہو جاندا ہے اپنی زندگی چو کم کردا رہے ہے تے اللہ اے دے فوت ہون تو بعد بھی اے دے انہاں عملاں دا ثواب اور اللہ اجر اینو نصیب کردے رہن گے، عطا فرماندے رہن گے۔ اور تین قسم دے کم کیڑے نے؟ نبی علیہ السلام نے فرمایا پہلا کم اے ہے کہ او کوئی ایسا صدقہ جاریہ کر گیا ہے، مسجد بنوا گیا ہے، مدرسہ بنوا گیا ہے، اللہ دا کر تعمیر کر گیا یا کردے دے وچ حصہ پا گیا ہے، رب دے دین دی نشر و اشاعت لئی کوئی مدرسہ بنا گیا یا بندے وچ حصہ پا گیا ہے، اللہ دے دین نو عام کرن لئی اور دین دی سر بلندی لئی کوئی ایسا ادارہ قائم کر گیا ہے یا کوئی ایسا فلاحی ادارہ بنا گیا ہے، ہسپتال بنا گیا ہے، ڈسپینسری قائم کر گیا ہے، سکول بنا گیا ہے، یا کوئی اور ایسا کام، نلکا کسی جگہ لگوا گیا ہے، موٹر لگوا گیا ہے، ٹینکی بنوا گیا، رکھوا گیا ہے، جب تک اللہ دے بندے دین اتے چلن والے او دے اس کام تو فائدہ اٹھاندے رہیں گے، اس انسان نو مرن تو بعد بھی اللہ اس عمل دا ثواب اور اجر عطا فرماندے رہیں گے۔ تے دوسرا کام نبی علیہ السلام نے فرمایا او علم ينتفع بها، عالم دین ہے
اللہ سارے دیا اولاداں نو علم دین سکھان دی توفیق عطا فرمائے۔ عالم دین دا علم سکھ کے اگوں لوگاں نو سکھا گیا ہے، درس دے گیا ہے، سمجھا گیا ہے، طالب علماں نو قرآن پڑھا گیا ہے، ترجمہ پڑھا گیا ہے، تشریح انہاں نو کروا گیا ہے، سمجھا گیا ہے، قرآن و حدیث دا علم سکھا گیا ہے۔ ہن اے دنیا تو چلا جاندا ہے، اے دے سنے ہوئے مسئلے دے اوتے جب تک لوگ عمل کرتے رہیں گے، اے دے پڑھے ہوئے طالب علم جب تک قرآن پڑھتے رہیں گے، اے دے سمجھے ہوئے قرآن و سنت دے طالبہ جب تک کتاب و سنت دی اگے خدمت کرتے رہیں گے، پڑھتے رہیں گے، پڑھاندے رہیں گے، سمجھاندے رہیں گے، عمل کرتے رہیں گے، لوگاں تک کتاب و سنت پہنچاندے رہیں گے، اینو مرن تو بعد بھی ہر انسان دے عمل دا اللہ بدلا اور ثواب تے اجر اس مرن والے نو بھی عطا کرتا رہے گا۔ کیوں؟ اس لیے کہ نیک کم نو شروع کروا گیا ہے، اے دے واسطے صدقہ جاریہ بن گیا ہے۔ تے تیسری چیز نبی پاک نے فرمایا والد صالح، نیک اولاد چھڈ گیا ہے، اولاد چنگی چھڈ گیا ہے، کتاب و سنت نو سمجھن تے سمجھان والی، کتاب و سنت تے عمل کرن والی، نمازاں پڑھن والی، صدقہ و خیرات دین والی، لوگاں دے نال حسن سلوک کرن والی اور والدین دا ادب تے احترام کرن والی، اولاد دی چنگی تربیت کرن والی، اپنے منہ چنگے کلمے کڈن والی، اچھے بول بولن والی اولاد دنیا تے چھوڑ گیا ہے۔ اے اولاد جب تک نیک اعمال کرتی رہے، اے اولاد نماز پڑھے تے ثواب والدین نو بھی ملے گا، اے اولاد قرآن دی تلاوت کرے ثواب والدین نو بھی ملے گا، اے اولاد صدقہ دے ثواب والدین نو بھی ملے گا، اے اولاد قربانی کرے ثواب والدین نو بھی ملے گا، اے اولاد حج یا عمرہ کرے ثواب والدین نو بھی ملے گا، اے اولاد کسے دے نال اچھا سلوک کرے ثواب والدین نو بھی ملے گا۔ اے جب تک اولاد اللہ اور اس دے رسول دے حکمہ دے مطابق، دین دے علم دے مطابق عبادات کردی رہے گی، نیک اعمال اے اولاد کردی رہے گی، اللہ اے دے ماں باپ نو فوت ہون تو بعد بھی قبر دے اندر ثواب تے اجر عطا فرماتے رہن کے۔ اے ہے اصل صدقہ جاریہ، اے ہے او صدقہ جیڑا مرن تو بعد بھی جاری رہنے، اے ہیں او اعمال جنہ دا فائدہ مرن تو بعد بھی انسان نو پہنچتا رہنے۔ اللہ میرے اور تواڈی قسمت دے اندر اے تینوں ہی کم یا انہاں تیناں وچوں کوئی ایک ساڈے نصیب دے اندر کر دے، تاکہ مرن تو بعد بھی ساڈے اعمال نامے دے اندر نیکیاں درج ہوندیاں رہن، ساڈے درجات اللہ دے ہاں بلند ہوندے رہن اور گناہاں دی معافی ملدی رہے۔ رب نے دیکھو نا اس مقام تے بھی جڑا میں قرآن وچوں سورۃ التحریم دی ایک آیت تواڈے سامنے تلاوت کیتی تے ترجمہ سنایا ہے، اس دے اندر بھی رب نے اسی چیز دا حکم دیتا ہے۔ آپ توجہ نال قرآن سنو تے حدیث بھی اللہ دے نبی دی بڑی توجہ نال سماعت فرمانا۔ میں بڑی ہی توجہ دا میں تواڈے کولوں طلبگار ہاں کہ تسی توجہ فرماؤ، تاکہ میں جڑے دو کلمے سنانا چاہنا تواڈے دل دماغ دے اندر بیٹھ جان، میرے آن دا بھی کوئی فائدہ ہوئے، تواڈے بیٹھن دا بھی کوئی فائدہ ہو جائے۔ رواجن سن کے سبحان اللہ کہہ کے ٹر جانا یہ کوئی عقل مندی والی بات نہیں۔ ذرا توجہ فرمانا، اللہ دا قرآن کی اعلان کرتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اللہ نے خطاب ایمان والیاں نو کیتا ہے، فرمایا اے ایمان والیو تے مسلمانوں تے مومنوں، اللہ کی حکم ہے، فرمایا قوا انفسکم واہلیکم نارا، اے بچا لو اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو نارن جہنم دی اگ تو بچا لو۔ اللہ نے ایمان والیاں نو حکم دیتا ہے، اور ایک اصول ہے، ایک قاعدہ ہے کہ الامر للوجوب، حکم واجب دی حیثیت رکھدا ہے۔ جتھے اللہ یا اس دے پیغمبر کسی چیز دا حکم دے دین او کم کرنا واجب ہو جاندا ہے، الا کہ کوئی کرینہ صارفہ ایسا ہوئے جڑا انہوں وجوبیت تو ہٹا دے دے۔ لیکن ایتھے حکم جڑا وجوب دی حیثیت اختیار کر گیا ہے،
فرمایا ایمان والے تواڈے تے واجب تے فرض ہے. اللہ کی فرض ہے؟ فرمایا قو انفسکم واہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم دی اگ تو بچاؤ تے اپنے اہل و عیال نو بھی جہنم دی اگ تو بچاؤ. ہن ایتھے کوئی کہہ سکدا ہے کہ اللہ نے تے اہل و عیال نو جہنم دی اگ تو بچان دا حکم دیتا ہے، اولاد دا تے ایتھے تذکرہ ہی کوئی نہیں آیا. میں قرآن وچوں ایک چیز دساں کہ اہل دے اندر اولاد بھی شامل ہے. حضرت نوح علیہ الصلوۃ والسلام دا ایک بیٹا بوجہ نافرمانی انہاں دے قوم دے اوتے آن والے عذاب دا شکار ہو گیا. پانی دی ایک لہر آئی تے نوح علیہ السلام دے بیٹے نو روڑ کے لے گئی تے حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے اللہ دے دربار دے اندر ایک درخواست کی تھی، اے میرے ربا تو تے اے میرے نال وعدہ کیتا سی کہ اے نوح میں تیری اولاد نو تے تیرے اہل و عیال نو اپنے عذاب تو بچا لواں گا. تے یا اللہ میرا بیٹا تو میریاں اکھاں دے سامنے غرق کر دیتا ہے، اللہ تو میرا بیٹا میریاں اکھاں دے سامنے روڑ دیتا ہے. اے میرے ربا اے بیٹا تے میرے اہل وچوں سی، اے بیٹا تے میرے ہی نطفے دا سی، اللہ اے بیٹا تے میرے اہل و عیال وچوں سی تے تیرا وعدہ سی کہ تیرے اہل و عیال نو بچا لواں گا. تے ہن رب نے اگوں جواب کی دیتا ہے، فرمایا یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح. اے نوح انہ لیس من اہلک، اے تیرا بیٹا میں تیرے اہل عیال دے وچوں خارج کر دیتا ہے، میں تیرے اہل دے وچوں اینو کڈ دیتا ہے، اے دا نام تیرے اہل دے وچوں باہر کر دیتا ہے. اللہ وجہ کی ہے تے میرے اہل وچوں سی، تو اے میرے بیٹے نو اہل وچوں کیوں کر دیتا ہے؟ فرمایا انہ عمل غیر صالح، اے دے کم چنگے نہیں سن، اے تیری تعلیم دے مطابق چلدا نہیں سی، اے تیری نبوت نو تسلیم نہیں سی کردا، اے میرے نو تینو لبدا نبی نہیں سی مندا، اے میرے نو اللہ دی کتاب دے مطابق نہیں سی چلدا، اے نافرمان سی تے نافرمانی دی وجہ تو اے نو میں تیرے اہل وچوں دا نام خارج کر دیتا ہے. اے جڑی گل میں سنائی ہے نا، اے سنان دا مقصد اے کہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے اے واضح کیتا کہ بیٹا اہل دے اندر موجود ہے، اولاد اہل دے وچ آندی ہے. جدوں کسے دا اہل و عیال گنیا جاندا ہے او دے تو او دیاں بیویاں تے او دے بچے تے بچیاں مراد ہوندے نے. ہن رب دا قرآن اس مقام تو سنو، فرمایا قو انفسکم واہلیکم نارا، اے ایمان والےو اپنے آپ نو بھی بچا لو تے اپنے بیٹیاں نو بھی بچا لو، اپنیاں بیٹیاں نو بھی بچا لو، اپنیاں بیویاں نو بھی بچا لو، اپنے زیر کفالت جنی تواڈی اولاد ہے انہاں نو بھی بچا لو. اے بیٹے بیٹیاں تو اگے بھی کم ٹر پیندا ہے، اپنے پوتریاں نو بھی بچا لو. دادا جی اگر تسی زندہ ہو تے اپنیاں پوتریاں نو بھی جہنم دی اگ تو بچا لو، اپنے بیٹیاں نو تے بیٹیاں نو بھی بچا لو، اپنیاں نوہاں تے اپنیاں دھیاں نو بھی بچا لو، اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچاؤ. اللہ نے حکم دیتا ہے. ہن ایتھے ایک گل سمجھن والی ہے کہ اگر کوئی انسان اپنی اولاد نو، اپنے بچیاں تے بچیاں نو، اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچان دی کوشش نہیں کردا، ایک کیویں کوشش کردا جویں میں پہلا عرض کیتا ہے کہ کوشش کردا کامیابی نہیں ملی اللہ اینو سرخرو کر دیں گے. ایک کے کوشش نہیں کردا تے جے نے کوشش نہ کیتی کل قیامت والے دن جتھے اے دی اولاد جہنم دے اندر جائے گی اوتھے اینو بھی اللہ سوال کرن گے، اوتھے اینو بھی جواب دینا پوے گا، اوتھے اینو بھی پوچھ پڑتال ہوئے گی. آکھو جی اے دا ہن کی دلیل ہے کہ اینو کادی پوچھ پڑتال ہے؟ اگر اولاد برے کماں دی وجہ تو جہنم میں جا رہی ہے تے اینو کادا سوال ہوئے گا؟ پہلی گل تے رب نے حکم دیتا ہے تانوں تے مینوں اپنی اولاد نو جہنم دی اگ تو بچاؤ. اگر اسی بچان دی کوشش نہیں کیتی تے ظاہر بات ہے سانو رب نے پوچھنا تساں میرا حکم کیوں نہیں منیا؟
ایک دلیل تے اے وے تے دوسری گل میں حدیث صحیح بخاری تے مسلم دی سناواں میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما گئے نے آپ فرماندے نے راوی نے دے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ الامام راعٍ ومسئول عن رعیتہ والرجل راعٍ فی اہلہ ومسئول عن رعیتہ والمرأة راعیۃ فی بیت زوجها ومسئولۃ عن رعیتها والخادم راعٍ فی مال سیدہ ومسئول عن رعیتہ کلکم راعٍ ومسئول عن رعیتہ۔ روایت بخاری دے اندر بھی ہے مسلم دے اندر بھی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے کلکم راعٍ تواڈے وچوں ہر انسان راعٍ، راعٍ دا معنی چرواہا، راعٍ دا معنی کی ہے بولو، سارے نہیں بول دے، سارے بولو ہاں، جنہاں نوں نیندر آئی ہو بھی بول پو ماشاءاللہ، سارے بولو راعٍ دا معنی کی ہے؟ اے سبق یاد کرنا ہے، میں بھی یاد کرنا ہے، تساں بھی یاد کرنا ہے، آئے ہو تے کچھ پا کے جانا ہے، کچھ لے کے جانا ہے۔ صبح جدو اٹھنے تے اساں کسے نو سمجھان جو کہ ہو بیے اساں کی سنیا تے کی سنایا ہے۔ راعٍ دا معنی چرواہا، تے چرواہا جڑا ہوندا ہے او بکریاں دا نگہبان ہوندا ہے، بھیڈاں دا نگہبان ہوندا ہے، جانوراں دا نگہبان ہوندا ہے۔ اللہ فرماندے نے کلکم راعٍ، اور لوگوں تواڈے وچوں ہر بندہ نگہبان ہے، تے یا اللہ اے نگہبان ہے تے پھر اگوں ہونا کی ہے؟ فرمایا وکلکم مسئول عن رعیتہ، تواڈے وچوں ہر ایک دے کولوں او دی رعایا دے بارے اللہ نے سوال کرنا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اے تو رب دے دربار وچ کھلوتا ہوئے گا، تے جیڑی اللہ نے تیری رعایا مقرر کیتی ہے اللہ نے او دے متعلق تیرے کولوں میاں سوال کر لینا ہے۔ ہن او دا جواب تو کی دینا اے تو اس دنیا دے اوتے سوچ لے۔ نبی علیہ السلام فرماندے نے الامام راعٍ ومسئول عن رعیتہ، وقت دا امام، وقت دا حاکم، وقت دا حکمران، وقت دا صدر، وقت دا وزیر اعظم، وقت دا گورنر، وقت دا خلیفہ تے وقت دا امیر، اے تو بھی تھلے آ جاؤ حکمرانہ دے ٹولے دے اندر جننے بھی لوگ ہوندے نے، پاویں کوئی ڈی آئی جی ہے، پاویں کوئی ڈی ایس پی ہے، پاویں کوئی ایس ایس پی ہے، پاویں کوئی ایس ایچ او ہے، پاویں کوئی تھانے دار ہے، پاویں کوئی ایم پی اے ہے، پاویں کوئی ایم این او ہے، پاویں کوئی بھی ہے جیڑا اس حکومت دے اندر شریک ہے اور نگہبانی دے زمرے دے اندر آندا ہے، اے دی جنی بھی رعایا ہے کل قیامت دا دن ہوئے گا اینو اپنی رعایا دے متعلق جواب دینا پوے گا۔ ہاں جی دسو صدر جی اپنی رعایا نال سلوک انصاف والا کیتا جے کہ نہیں؟ دسو وزیر صاحب اپنی رعایا دے نال عدل و انصاف کیتا کہ نہیں؟ اے گورنر جی دسو تساں کسے دیاں حق تلفیاں تے نہیں کیتیاں؟ اے امیر جی خلیفہ جی تسی بھی دسو تساں امارتاں دے خلافتاں دی آڑ دے اندر اپنیاں حکمرانیاں تے نہیں چلائیاں؟ اے جناب ڈی آئی جی تے ڈی ایس پی صاحب، اے ایس ایچ او صاحب تے عہدے دارو سارے دسو کہ تساں انہاں کرسیاں تے بیٹھ کے اللہ دے قرآن دے مطابق فیصلے کیتے، نبی دے فرمان دے مطابق فیصلے کیتے، یا اپنی مرضیاں چلاندے رہے، اپنے بنائے ہوئے قانون ہی چلاندے رہے؟ اے قاضی جی، اے جج جی، اے وکیل صاحب، اے جسٹس صاحب تے چیف جسٹس صاحب دسو فیصلہ قرآن دے مطابق کیتا،
نبی علیہ السلام دی سنت دے مطابق کیتا یا اپنی مرضیاں اپنی منمانیاں چلاندے رہے تے فرمایا وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ۔ اے امام نو کل قیامت نو جواب دینا پینے کہ میں اپنی رعایا نال کی ہو جائے سلوک کر کے آیا ماں۔ نبی پاک فرماندے نے ایتھے ہی بس نہیں، وَالرَّجُلُ رَاعٍ فِي أَهْلِهِ وَمَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ۔ اللہ نے ہر مرد نو او دے گھر دے اندر رائی بنایا ہے، او دے گھر والیاں دے اندر نگہبان بنایا ہے۔ تواڈے وچوں وی ہر ایک اپنے گھر والیاں دے اوتے نگہبان ہے۔ جیڑا میرا بھائی سندا پیا ہر ایک نو اللہ نے او دے گھر والیاں اوتے نگہبان بنایا ہے، او دی بیوی اوتے نگہبان بنایا ہے، او دے بچیاں تے بچیاں اوتے نگہبان بنایا ہے، او دے زیر کفالت افراد اوتے انہوں نگہبان بنایا ہے۔ وَمَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ۔ کل قیامت دا دن ہوئے گا اے بھائی جان تواڈے کول رب نے پوچھ لینا جے اپنی بیوی نال سلوک کی ہو جا کر کے آیا ہے، اپنے بچیاں نو تعلیم کی ہو جی سکھا کے آیا ہے، اپنی بچیاں نو تعلیم کی ہو جی دے کے آیا ہے۔ اے کل قیامت دا دن ہوئے گا اولاد نو جو سکھایا ہی اولاد نال جو سلوک کیتا ہی انہاں نو جڑے رائے پا گئے بیوی نال جس قسم دا سلوک کیتا ہی انہوں جڑی راہ دے اوتے پا گئے کل قیامت نو اللہ نو تینو جواب دینا پوے گا۔ ہن میں ایک گل سمجھانا جے جو اپنی اولاد نو قرآن سکھا گیا اپنی اولاد نو حدیث سکھا گیا اللہ دا دین سکھا گیا اے دور جاندہ دنیا تو اے دی اولاد نمازاں پڑھ دیے اے دی اولاد قرآن پڑھ دیے اے دی اولاد اللہ دا قرآن اگے پڑھام دیے اے دی اولاد دین اسلام تے چل دیے اے دی اولاد کتاب و سنت دے مطابق عمل کر دیے سونیاں داڑیاں رکھیاں نے سلواراں گٹیاں تو سنت دے مطابق اچھیاں نے کسے وال اکھ پٹ کے غلط نظر نال نہیں ویندے کسے دا نقصان نہیں کر دے کسے نال ظلم تے زیادتیاں نہیں کر دے کسے دا برا نہیں سوچ دے کسے دا حق نہیں کھان دے کسے دے نال جبر نہیں کر دے کسے دیاں حق تلفیاں نہیں کر دے اے ڈر گیا دنیا تو لیکن اولاد نو تربیت چنگی کر گیا ہے تے لوکی سنن گے تے آکھن گے یار کسے چنگے نے تربیت تیری کیتی ہے کسے چنگی ماں دا سبق نے پڑھیا ہے کسے چنگے پیو کولو انہیں سبق حاصل کیتا ہے کسے چنگے استاد دا چنڈیا ہویا ہے اے دنیا تے بھی عزت مل رہی ہے اے قبر دے اندر ہے اے نیک اعمال اولاد کر دیے او دا ثواب بھی انو قبر دے اندر اللہ عطا فرما رہے نے اے کل قیامت والا دن ہوئے گا اللہ انو پوچھن گے اور دس میں تینو اولاد دیتی ہو او دے نال سلوک کے ہو جا کیتا او دی تعلیم کیویں دی تربیت او دی کیویں دی کر کے آیا ہے تے جے تربیت کتاب و سنت دے مطابق کیتی ہوئی اینو جواب دینا ہی نہیں پوے گا اے دی اولاد آپ ہی دے حق دے اندر سفارشی بن کے جنت دے وچ جان دا باعث تے ذریعہ بن جائے گی تے جے اولاد دی تربیت چنگی نہ کیتی ہوئی اولاد نو لا گیا ڈرامے اوتے فلم اوتے اولاد نو لا گیا داڑیاں منن اوتے اولاد نو لا گیا لوکاں دے حق مارن اوتے اولاد نو سکھا گیا دنیا دیاں تعلیماں سکھا گیا دین دا سبق ہی نہیں دیتا نماز والے پاسے لایا ہی نہیں حج کرن دا رغبت تے شوق پایا ہی نہیں زکات والا مسئلہ سکھایا ہی نہیں عمرے دا ذوق شوق پایا ہی نہیں قرآن دا سبق پڑھایا ہی نہیں آپ ہی بھی روز داڑھی مندا ہے اولاد بھی ویکھ ویکھ کے داڑیاں پیاں مندی ہے آپ ہی بھی روز سگریٹ پیندا ہے اولاد بھی ویکھ کے سگریٹ نوشی کردی ہے آپ ہی بھی ہیروین دا نشہ کردا ہے اولاد بھی ہیروین دا نشہ کردی ہے آپ ہی بھی گانے سندا ہے اولاد بھی گانے سندی ہے آپ ہی بھی سینمے جاندا ہے اولاد بھی سینمے جاندی ہے آپ ہی بھی برے کم کردا ہے اولاد بھی برے کام کرے گی تے کل جدو قیامت دا دن ہوئے گا اللہ پوچھن گے دس تیری رعایا جیڑی میں بنائی سی او دی تربیت کنے کر کے آئے ہیں انہوں تعلیم کی سکھا کے آئے ہیں تے ایمان نال دس اللہ نو جواب کی دے گا ایسے گل پکی ہے
کہ رب نے سوال کر لینے پوچھ لینے وَمَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ تینوں رب نے تیرے گھر والیاں دے اوتے نگران بنایا ہے رائی بنایا ہے انہاں نو جو کچھ سکھا کے جانا ہی اوہی کل قیامت نو جا کے رب نو جواب دے نہیں جے چنگا سکھا جائے گا اوتھے کامیابیاں پا جائے گا جے مندا سکھا جائے گا تے اولاد تیرے جہنم میں جان دا ذریعہ بن جائے گی اے صرف مرد نو ہی رب نے رائی نہیں بنایا اللہ نے عورتاں دے بھی کچھ حق بیان کیتے نے حدیث دا اگلا حصہ کی ہے نبی پاک فرماندے نے والمرأة راعیة فی بیت زوجها ومسئولة عن رعیتها اے جڑی بی بی گھر دی چار دیواری دے اندر رہندی ہے اللہ نے اس عورت نو بھی راعیہ بنایا ہے اینو بھی نگران بنایا ہے اینو کد تے نگران بنایا ہے فی بیت زوجها اے دے خامن دے گھر دے اوتے نگران بنایا کی مطلب ایک خامن دی عزت دی بھی حفاظت کرے ایک خامن دے مال دیاں بھی حفاظتاں کرے ایک خامن دی عصمت دیاں بھی حفاظتاں کرے ایک خامن دی اولاد دیاں تعلیم و تربیتاں اچھے طریقے دے نال کرے اولاد نو کتاب و سنت دا سبق دے وے اور بچیاں دی سب تو پہلی درسگاہ ماں دی گود ہوندی ہے اگر ماں قرآن پڑھ دیاں بچے نو دودھ پلائے گی اگر ماں قرآن پڑھ دیاں روٹی پکا کے دے دے گی اگر ماں قرآن پڑھ دیاں بچے نو کھلائے گی اگر ماں قرآن پڑھ دیاں بچے دیاں تعلیم و تربیتاں دے انتظام کرے گی اے بچہ کتاب و سنت دا عالم بنے گا کتاب و سنت پہ عمل کرنے والا بنے گا اے ماں لئی بھی صدقہ جاریہ بن جائے گا باپ لئی بھی صدقہ جاریہ بن جائے گا تے جے ماں نے روٹیاں پکائیاں تے گانے سن دیاں تے گاؤندیاں پکائیاں بچے نو دودھ پلاندی ہے تے منہ وچوں گانے پئی گنگناندی ہے جے ہانڈی پکاندی ہے پئی تے منہ دے وچوں گانے جاری نے جے جناب کر دے کم پئی کردی ہے تے نال نال فلماں تے ڈرامے پئی ویندی ہے تے دس جڑے دودھ دے اندر گانے دی آمیزش ہوئے گی جڑے دودھ دے اندر فلماں دی آمیزش ہوئے گی جس دودھ دے اندر جس کھانے دے اندر کتاب و سنت دی خلاف ورزی دی آمیزش ہوئے گی اور جس بچے دے پیٹ دے اندر جائے گا اور جس بچے دیاں آنتڑاں دے اندر جائے گا او بچہ نہ ماں دا فرما بردار بنے گا نہ باپ دا فرما بردار بنے گا نہ دنیا تے انہاں دی عزت دا باعث بنے گا نہ کل قیامت میں انہاں دی نجات دا باعث بنے گا رب نے تواڈے وچوں ساڈے انساناں وچوں ہر ایک نو نگران بنایا ہے تو سوال رب نے کل کر لینا ہے ہن جواب کی دینے اللہ مینو دے توانو اس جواب دیاں تیاریاں کرن دی توفیق عطا فرما دے اب دیکھو نا نبی علیہ الصلوۃ والسلام نو رب قرآن دے اندر کس طرح اولاد دی تربیت دا حکم کس طرح دے رہے ہیں اصول میں پارے چ لکھیا ہے اللہ فرماندے نے وامر اہلک بالصلاۃ واصطبر علیہا لا نسألک رزقا نحن نرزقک والعاقبۃ للتقوی میرے پیغمبر جناب محمد صلی اللہ صلی اللہ علیہ وسلم تسی اپنے اہل و عیال نو بھی حکم دے ہو تے آپ ہی بھی او دے اوتے ڈٹ جاؤ وامر اہلک اپنے اہل و عیال نو بھی حکم دے ہو تے واستبر علیہا آپ ہی بھی اس حکم اوتے ڈٹ جاؤ اللہ کا دا حکم دے ہاں تے اللہ کس حکم اوتے ڈٹ جاواں فرمایا بالصلاۃ کی آکھیا بولو ہاں بالصلاۃ آپ بھی نماز دے تے ڈٹ جاؤ پکے نمازی بن جاؤ اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم دیو اپنی بیویاں نو بھی نماز دا حکم دیو اپنی اولاد نو بھی نماز دا حکم دیو اپنی بچیاں نو بھی نماز دا حکم دیو اپنے بیٹیاں نو بھی نماز دا حکم دیو وامر اہلک بالصلاۃ واصطبر علیہا اپنے اہل و عیال نو اپنی بیویاں تے بچیاں نو
نماز دا حکم دیو تے سونے آپ بھی نماز دیاں پابندیاں کرو. اللہ نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی اس مسئلے تو مستثنا نہیں کیتا. فرمایا سونے تسی بھی اپنی اولاد نو چنگے کما دا حکم دیو, نماز دا حکم دیو, اللہ دے دین تے چلن دا حکم دیو, اپنے اہل و عیال نو کتاب و سنت تے چلن دا حکم دیو. میں دو بھی اتے لے چلنا سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو رب نے حکم دیتا, اے میرے خلیل جی رب جلیل کی حکم ہے. فرمایا اپنی بی بی ہاجرہ نو نہ لے لے, اپنے بچے اسماعیل چھوٹے جے نو نہ لے لے. اللہ کتھے لے جاواں؟ فرمایا بواد غیر ذی زرع عند بیتک المحرم, او بیت الحرام بیت اللہ جیڑی وادی بے آباد وادی جنگل بیابان ہے. اے ابراہیم اینا ماں بیٹے نو اوتھے چھڈیا, اللہ تیرا حکم ہے. فرمایا میرا حکم ہے چھڈ کے آ. اے چھڈن واسطے گئے نا تے چھڈ کے جدوں واپس آون لگے تے ہن اوتے کھلو کے رب کولوں کوئی دعاواں کردے نے. 13واں سپارہ جے تے سورت دا نام سورہ ابراہیم جے. توجہ نال سننا, ابراہیم علیہ السلام دعاواں کی کردے نے تے خواہشات کی نے, نظریات کی نے. اللہ دا قرآن کہندا ہے, فرمایا ربنا انی اسکنت من ذریتی, اے ماں بیٹے نو بٹھا دیتا ہے, بٹھا کے تے واپس تر پینے تے کچھ دور جا کے تے کو تے کھلو کے تے اللہ کولو دعاواں کردے نے. آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. اے میرے ربا میں تیرے حکم دے مطابق اپنی اولاد نو اس وادی دے اندر جیڑی بے آباد آبادی ہے, اللہ جنگل بھی آبان ہے, نہ ایتھے کوئی انسان نظر آوندا ہے, نہ ایتھے کوئی حیوان نظر آوندا ہے, نہ ایتھے کوئی مکان نظر آوندا ہے. اللہ ایتھے تے پین نو چشمہ پانی دا بھی نظر نہیں آوندا. اللہ ایتھے تے کھان نو کسے پھلدار درخت نو بھی چاتی نہیں پیندی. اللہ میں ایتھے اپنے معصوم بچے تے بیوی نو بٹھا چلے ہاں. ابراہیم کیوں بٹھا چلے ہیں؟ ابراہیم تیرے اس بٹھان پیچھے مقصد کی ہے, نظریہ کی ہے, تیری خواہش کی ہے. ہن ذرا توجہ نہ سننا. فرماندے نے ربنا لیقیموا الصلاۃ, ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون. اللہ ایتھے بٹھا اس لیے چلے آ, ایتھے تیرا گھر بننا ہے. ایتھے کی بننا ہے؟ تیرا حرمت والا گھر بننے, بیت اللہ تعمیر ہونے. تے میں اے دے گوانڈ اس لیے بٹھا چلے ہاں لیقیموا الصلاۃ, تاکہ نمازاں پڑھ دے رہن. اے ماں پتر ایتھے تیرا گھر نیڑے ہوئے گا, آزان دی آواز انہاں دے کنی پیندی رہے گی, اے نمازاں پڑھتے رہیں گے. تے ہن کی حال ہے؟ اے جی اسی مکان بدلن لگے ہاں. اے چودھری جی کیوں بدلن لگے ہو؟ اے مسجد دے گوانڈ مکان مل گیا ہے کہ اے تے چوپی نہیں کردے مسجد والے. کدی درس ہو رہا ہے, کدی اذان ہو رہی ہے, کدی جماعت ہو رہی ہے, کدی خطبہ ہو. او جی میں تے تنگ پہ گیا نمازاں پڑھ پڑھ کے تے دانا سن کے, میں چلیاں دور کدھر جا کے تے مکان لگا لین. کہو انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اج ساڈے معاشرے دے اس میت چودھری دی سوچ اے بن گئی ہے کہ مسجد کے نیڑے مکان نہیں لینا کہ کدرے سانو نمازاں نہ پڑھنیاں پہ جان. تے ابراہیم علیہ السلام گاندے کی نے, ہم دے نے ربنا لیقیموا الصلاۃ. اللہ اس لیے تے چھڈ چلے ہاں اے نمازاں پڑھدے رہیں گے, نمازاں قائم کردے رہیں گے, ابراہیم علیہ صدقہ جاریہ بن جان گے. اللہ مینوں تانوں بھی یہو جی سوچ پیدا کرن دی توفیق عطا فرما دے. نا دیکھو نا قاری صاحب نے مدرسہ کھولیا ہے,
شعبہ حفظ شروع کیتا ہے، ناظرہ بھی شروع کیتا ہے۔ ہن بڑے ہی خوش قسمت ہون گے جڑے بچے لے کے آؤ گے کادے لئی لیقیموا الصلاۃ، اے قرآن پڑھن گے تے نمازی بن جان گے، قرآن یاد کرن گے تے میرے لئی صدقہ جاریہ بن جان گے، اے قرآن سمجھن گے تے میرے لئی باعث نجات بن جان گے، اے قرآن پڑھن گے تے میرے مرن تو بعد بھی میرے ثواب دا ذریعہ بن جان گے۔ بڑے ہی خوش قسمت میں ہون گے جڑے اپنے بچیاں نو کتاب و سنت دی تعلیم سکھان واسطے لے ہون گے۔ اللہ سانو سارے نو اپنی اولاداں نو قرآن و سنت سکھان دی توفیق عطا فرما دے۔ اے پتہ کی لگا حضرت ابراہیم علیہ السلام بھی ایسے نظریے دے مطابق اللہ کہ میں چاہنا ہے کہ میری اولاد نماز قائم کرنے والی بن جائے، تے ہن اولاد نو تربیت چنگی دے گیا، اولاد نو نمازی بنا گیا، نمازی بنا گیا، تے نمازی بنان دا حکم کنے دیتا ہے؟ میرے تے تواڈے رب نے بھی دیتا ہے، تے میرے تے تواڈے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی دے گئے نے۔ اور روایت جڑی میں سنان لگا ابو داؤد دی روایت ہے، حسن درجے دی روایت ہے، تے راوی دا بیان کر دے ہم نے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماتے ہیں مرو اولادکم بالصلاۃ وهم ابناء 7 سنین واضربوهم علیہا وهم ابناء 10 وفرقوا بینہم فی المضاجع۔ اب دیکھو اولاد دیاں تربیتاں میرے پاک پیغمبر علیہ السلام کی میں کروا رہے نے۔ آپ فرماتے ہیں مرو اولادکم بالصلاۃ، اے میرے منن والے ہو اپنے اب بچیاں نو نماز دا حکم دیو۔ کی دیو؟ سارے نہیں بولے نماز دا حکم دیو۔ اے نہیں آکھیا چلو پڑھتے نے تے ٹھیک ہے، نہ پڑھن تے تاوی ٹھیک ہے۔ کئی گھران دے وچ ماحول ویکھن نو ملدا ہے، باپ کہندا ہے نا چل بھائی نماز پڑھ کے آ، پتر ماشاءاللہ 15-20 سالاں دا ہے تے باپ کہندا چل بیٹیا نماز پڑھ کے آ، تے ماں بڑے لاڈ وچ آئیے تے آندی ہے رہن دیو پڑھ لے گا، ہلے بڑی عمر پئی ہے، ہلے تے بال ہے بیچارہ۔ واہ نی مائے اللہ تینوں کدی یہو جہا کلمہ کہن دی توفیق نہ دیندا۔ نبی پاک فرماتے ہیں مرو اولادکم بالصلاۃ، حکم جمع دا سی گئے، مرد نو بھی حکم ہے عورتاں نو بھی حکم ہے۔ مرو اولادکم بالصلاۃ، اپنے اب بچیاں نو نماز دا حکم دیو۔ وہم ابناء 7 سنین، جدو 7 سال دے ہو جن تے نماز پڑھانی نال شروع کر دیو۔ ماں بچیاں نو نال لے کے کھلوے، انہاں نو نماز دا طریقہ سکھائے، انہاں نو نماز دی جاج دسے، انہاں نو وضو دا طریقہ سکھائے، انہاں نو پاکیزگی تے طہارت دا طریقہ سکھائے، انہاں نو نماز پڑھن دی جاج سکھائے، انہاں نو نماز وال رغبت دلائے۔ تے جے ماں نو آپ ہی نہ آوندا ہویا، جے ماں نو آپ ہی نہیں آوندا تے اولاد نو کیویں سکھائے گی؟ تے باپ دا کم کیے بچے 7 سال دے نو انگلی نہ لگا لوے، اذان سن دے مسجد وال لے جائے، وضو کروائے تے اپنے نال کھڑا کر لوے، اونوں نماز دا طریقہ سکھائے، نال کھلار کے نماز پڑھوائے، اونوں نماز پڑھن دا شوق پیدا کرے۔ 7 سال ہو گئے، 7واں سال لگ گئے، 8واں سال لگ گیا، پھر 9واں سال لگ گیا، ہن اے 10 سالاں دا ہو گیا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جے تے 10 سالاں تک نمازی بن جاندا ہے، نماز دی پابندی کرن لگ پیندا ہے تے پھر تے بڑیاں ہی سونیاں گلاں نے۔ تے جے اے 10 سال دا ہو کے نمازی نہیں بندا تے فرمایا وَضْرِبُوهُمْ عَلَيْهَا وَهُمْ أَبْنَاءُ 10، جدو 10 سال دا ہو کے بھی نماز نہ پڑھے، اے ماں تو اپنی بچی نو ڈانٹ کے نماز پڑھا، اونوں مار کے نماز
پڑھا، اے باپ تو اپنے بچے نو ڈانٹ کے نماز پڑھا، انہوں مار کے نماز پڑھا، اور نال سختی کر تاکہ وہ اللہ دے دین دا پابند بن جائے، رب دیاں عبادتاں کرن دا پابند ہو جائے، نمازاں پڑھن والا بن جائے، روزے رکھن والا بن جائے۔ مینوں یاد آیا روزے تو میں چند دن پہلے بخاری دا مطالعہ پہ کرنا، کتاب الصوم دے اندر ایک روایت میری نظروں تو گزری، اللہ دی قسم پڑھ کے تے بڑی خوشی بھی ہوئی، حیرانگی بھی ہوئی تے پریشانی بھی ہوئی۔ اور روایت کیڑی ہے؟ راوی بیان کردے، صحابی رسول بیان کردے نے، آندے نے اسی اپنے بچیاں نو، چھوٹے چھوٹے بچیاں نو، معصوم بچیاں نو روزیاں دے اندر اپنے نال روزہ بھی رکھانے ہنے ساں۔ ایڈے ایڈے بچے جڑے کھڈونیاں دے نال کھیڈ دے نے، اسی انہاں نو روزے رکھاندے۔ اگر دوپہر ہو جاندی تے بچہ کھان تے پین نہ طلب کردا، پیاس تے بھوک دی وجہ تو روٹی تے پانی طلب کردا، اسی کھلونے دے کے تے بچے نو ورغلا لیندے، اسی کھلونے دے کے بچے نو بہلا لیندے، اسی کھلونے دے کے بچے نو دھیان لگا لیندے تاکہ دا روزہ مکمل ہو جائے۔ اور میرے نبی دے منن والے، میرے نبی دے صحابہ تے معصوم بچیاں نو بھی روزے رکھاندے نے۔ مقصد کی ہے جدوں اے جوانیاں نو چڑھے گا، جدوں 10-12 سال دی عمر نو پہنچے گا، شعور دی عمر نو پہنچے گا، سمجھدار بنے گا، اینو روزے رکھن دی بھی عادت پہ گئی ہوے گی، اینو نمازاں پڑھن دی بھی عادت پہ گئی ہوئے گی، اینو قرآن پڑھن دی بھی عادت پہ گئی ہوئے گی، اینو مسجد جان دی بھی عادت پہ گئی ہوئے گی، اینو اللہ رسول دی آواز تے لبیک کہن دی بھی عادت پہ گئی ہوئے گی۔ تے نبی پاک فرماندے نے وَفَرِّقُوا بَيْنَهُمْ فِي الْمَضَاجِعِ، جدوں بچے تے بچیاں 10 سال دی عمر میں پہنچ جان، اے میری امت دے لوگو انہاں دے بستر الگ الگ کر دیو، انہاں دیاں چارپائیاں جدا جدا کر دیو، انہاں دیاں چادراں جدا جدا کر دیو، انہاں دے بستر الگ الگ کر دیو، کیونکہ ہن شعور دی عمر نو پہنچ دینے پہ شیطان کسے ویلے بھی انہاں تے حملہ کر کے انہاں نو برائی تے آمادہ کر سکدا ہے۔ اس لیے فرقوا بینہم فی المضاجع، جدوں 10 سال دے بچے تے بچیاں ہو جان انہاں دے بستر وکھرے وکھرے کر دیو۔ میرے پیغمبر نے اولاد دیاں تربیتاں کرن دیاں جاچاں دسیاں نے، طریقہ سکھایا ہے کہ 7 سال دا ہو جائے رغبت دلانی شروع کر دیو، طریقہ سکھانا شروع کر دیو، 10 سال دا ہو کے بھی نہیں کردا، سختی کر کے کام کرواؤ۔ اللہ مینوں تے توانوں بھی اس حکم تے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ ہم دیکھو نا، اولاد نمازی بن گئی ہے، 10 سال دا بچہ ہے، معصوم بچہ ہے، نہ داڑھی تے نہ مچھ، اینو حالے کوئی اینا نہیں پتا کہ میں نماز کادے لئی پڑھنا، نماز دا مقصد کی ہے، میں نماز وچ رب نو آنا کیاں، اللہ کو منگنا کیاں، حالے نو اینی سمجھ نہیں، لیکن ماں نے تربیتاں کیتیاں نے، اینو الحمدللہ سبحانک اللہ تو لے کے تے ربی جالنی تک ساری نماز یاد کروا دیتی ہے۔ اے ماں والوں دیکھ کے رکوع بھی سکھ جاندا ہے، ماں باپ والوں ویکھ کے سجدہ بھی سکھ جاندا ہے، ماں باپ والوں ویکھ کے اتحیات بھی سکھ جاندا ہے۔ ہن اے نماز پہ پڑھدا ہے، ماں پیو زندہ نے، اللہ جنہاں دے زندہ نے انہاں دا سایہ دیر تک اولاد دے سر تے قائم تے دائم فرما۔ ہن دیکھو نا، ماں پیو زندہ نے تے اولاد نماز بھی پڑھدی ہے تے نماز پڑھدے ہاں اے کی جے جو ہوے اولاد حافظ قرآن، جویں کہ ماشاءاللہ قاری صاحب نے مدرسہ کھولیا ہے، تسی بچہ لے آؤ حافظ قرآن بن جائے۔ اے ہن حافظ قرآن بچہ نماز پہ پڑھدا ہے تے اے پڑھدیاں کی آندا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا، فاتحہ پڑھ لئیے نا، ہن تو قرآن پڑھدا پیا، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔
اے نماز وچ قرآن پڑھدا پیا تے دعاواں ہو رہیاں نے ماں باپ واسطے، رب ارحمہما رب ارحمہما، اللہ میری ماں تے بھی رحم فرما، اللہ میرے باپ تے بھی رحم فرما، اللہ جویں میں چھوٹا جہا سا انہاں شفقتاں تے محبتاں تے پیار نال مینوں پالیا، اللہ ہن انج تو انہاں تے شفقتاں تے مہربانیاں فرما۔ اے دعاواں کردا، حالانکہ اینوں پتہ کوئی نہیں کہ میں دا ترجمہ کی پڑھنا ہے، لیکن رب نے دی زبان تو ماں باپ لئی دعاواں جاری کر دتیاں نے، تے جے پیندا اتحیات دے اندر اتحیات پڑھ لیندا، درود پڑھ لیندا، ہن اگوں کی پڑھدا رب اجعلنی، بڑا حوالہ اوندی جے کہ نہیں جی اوندی، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولی جے زندہ نے تے پھر بھی معاف کر دے، جے فوت ہو گئے نے تے پھر بھی معاف کر دے۔ اے فجر دی نماز پڑھ دے اندر ربنا اغفر لی والدیا، اے ظہر پڑھ دے تے ربنا اغفر لی والدیا، تے جے عصر پڑھ دے تے ربنا اغفر لی والدیا، مغرب عشاء پڑھ دے تے ربنا اغفر لی والدیا، اور جے نفل پڑھ دے تے ربنا اغفر لی والدیا، فرض پڑھ دے تے ربنا اغفر لی والدیا، وتر پڑھ دے تے ربنا اغفر لی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے ہے صدقہ جاریہ، جے اولاد نو نمازی بنا گئے، نماز تے لا گئے، اولاد نمازاں پڑھتی رہے گی، تیرے درجے بلند ہوندے رہیں گے۔ اولاد نمازاں پڑھتی رہے گی، تیریاں مغفرتاں ہوندیاں رہن گیاں، اولاد نمازاں پڑھتی رہے گی، تیرے درجے بلند ہوندے رہن گے، اولاد نمازاں پڑھتی رہے گی، تیرے گناہ بخشے جاندے رہن گے۔ تے میرے پیغمبر نے اب دیکھو آپ بھی عمل کر کے بخایا ہے، روایت کے اندر آندا ہے اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری مسلم دی روایت ہے، آپ تشریف فرمانے تے حضرت حسن کہو رضی اللہ ہو، سارے کہو رضی اللہ ہو، رضی اللہ ہو تعالی عنہ، کوئی کھجور پکڑ کے تے منہ چ پا لئی، حضرت حسن نے کھجور پکڑی تے میرے پیغمبر دی موجودگی دے اندر منہ وچ پا لئی۔ اللہ اللہ، میرے جیسے تواڈے یا تواڈے ساڈے معاشرے دے لوگاں جیسے نبی پاک ہوندے تے آپ فرماندے چلو کوئی گل نہیں، حالے بچہ ہے، بچہ سی تے تائی منہ چ پا لئی نہ کھجور چوک کے، سمجھدار ہوندا، وڈا ہوندا، جوان ہوندا تے نہ پاندا۔ معصوم بچے نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ تے کھجور چوک کے منہ دے اندر پا لئی، تے جے ساڈی ذہنیت ورگا ہوندا معاملہ تے کوئی گل نہیں، وڈا ہوئے گا تے سمجھ جائے گا۔ ساڈے سینجی ہے نا، جے بال باہر کھلو کے پیشاب کر دے تے ماں پیو اندر وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، جے کسی دے بال نو ماریا ہوئے تے وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، جے کسی دی شہد چک لیا ہوئے تے وڈا ہوئے تے سمجھ جائے گا، جے کسی دا نقصان کر رہا ہوئے تے وڈا ہوئے تے سمجھ جائے گا، جے کسی نو گالاں ماں بہن دیاں کڈے وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، جے کسی نو مار کوٹا وے بستی کر آوے، کسی دے نال توہین کسی دی کر آوے، گستاخی کر آوے، اسیاں نے بچے جوان ہوئے گا تے سمجھ جائے گا۔ پر میرے پیغمبر نے ایڈیاں سستیاں دا مظاہرہ نہیں کیتا جڑیاں سستیاں دا مظاہرہ امتیاں تو کرنا پیا۔ میرے پیغمبر علیہ السلام نے جدو دیکھیا کہ حسن نے منہ دے اندر کھجور پا لئیے، میرے پیغمبر علیہ السلام فوراً بول پیندے نے، آپ فرماندے نے کخن کخن، اے حسن اپنے منہ دے وچوں کھجور باہر کڈ دے، باہر سٹ دے، باہر سٹ دے۔ وجہ کی ہے نال آپ نے صرف حکم ہی نہیں چلایا کہ کھجور باہر سٹ دے،
بلکہ نال سمجھا بھی دیتا ہے تاکہ اگوں بھی نہ کھائے. سمجھا کی دیتے آپ فرماندے نے اما علمتا انا لا ناکل صدقہ، اے حسن تینوں نہیں پتا اسی صدقہ نہیں کھاندے، ساڈے لئی اللہ نے صدقہ حلال نہیں کیتا، ساڈے لئی رب نے صدقہ جائز نہیں رکھیا. تے جے اے کھجور صدقے دی ہوئی تے حسن تو حلال چیز تو اجتناب کر کے حرام دا مرتکب ہو جائے گا. اے حسن جے صدقے دی ہوئی رب دیاں نافرمانیاں ہو جان گیاں، بے صدقے دی ہوئی نجائز چیز تیرے پیٹ دے اندر چلی جائے گی. اے حسن کخن باہر سٹ دے. بلکہ ایک روایت دے اندر تے آندا ہے میرے پیغمبر نے منہ دے اندر انگلی مار کے کھجور کڈ کے باہر سٹ دی تھی. میرے نبی نے سستی دا مظاہرہ نہیں کیتا. اللہ مینوں تانوں بھی اپنے بچیاں دی انج تربیت کرن دی توفیق عطا فرمائے. ایک اور روایت تے آندا ہے میرے پیغمبر دا ایک ربیب یعنی حضرت ام سلمہ دا پچھلے خامن تو ایک بیٹا ہے حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ، اے آپ ہی بیان کردے نے اپنا واقعہ. فرماندے نے میں چھوٹا جہا بچہ تھا، اللہ دے رسول دی گود دے اندر میں تربیتاں پائیاں، نبی پاک دے کول میں پرورشاں پائیاں. ایک دن اسی کھانا کھان واسطے بیٹھے، برتن نبی پاک نے رکھیا درمیان دے اندر، ایک پاسے میں بیٹھا ہاں، ایک پاسے نبی پاک علیہ السلام تشریف فرما نے. ہن بچیاں دا معاملہ جویں ہوندا ہے، کدی میرا ہاتھ ایتھے پیندا ہے، کدی میں پلیٹ وچ اوتھے ہاتھ مارنا، کدی میں اوتھوں چک کے کھانا، کدی میں اوتھوں ہاتھ مار کے کھانا. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرا ہاتھ پکڑ لیندے نے. آپ فرماندے نے یا غلام سم اللہ وکل مما یلیکا وکل بیمینکا وکل مما یلیکا. اے بچیا سم اللہ، اللہ دا نام لے کے کھانا شروع کر. وکل بیمینکا، اے میرے بیٹیا سجے ہاتھ نال کھانا کھائی. وکل مما یلیکا، اپنے اگوں کھائی، کسے دے اگوں چک کے نہ کھائی. فرماندے نے میں چھوٹا جہا بیٹا ہاں، چھوٹا جہا بچہ، تے نبی پاک میریاں تربیتاں پہ کردے نے. تے نبی علیہ الصلوۃ والسلام نے مینوں سمجھا دیتا، تین گلاں سمجھائیاں. ایک کی اللہ دا نام لے کے کھائی، بسم اللہ پڑھ کے کھائی. نمبر 2 سجے ہاتھ نال کھائی. نمبر 3 اپنے اگوں کھائی، کسے دے اگوں نہ کھائی. فرماندے نے فما زالت تلک طعمتی بعدو، او دو بعد جنی دیر تک میری زندگی رہی ہے میں جدوں بھی کھانا تے بسم اللہ پڑھ کے کھانا سا، میں جدوں بھی کھاندا تے سجے ہاتھ نال کھانا سا، میں جدوں بھی کھاندا اپنے اگوں کھانا سا. میرے پیغمبر نے اونا قدماں تے تربیتاں کر کے دس دیتا کہ جدوں بچے نو غلطی کردیاں دیکھو فوراً او دی اصلاح کر دیو، تاکہ جدوں جوانی دی عمر نو پہنچے اونوں مسائل دی سمجھ ہوئے اور تیرے واسطے دنیا چ بھی باعث عزت بن سکے تے کل قیامت میں بھی باعث نجات بن سکے. اے ہے تربیت اولاد دا فائدہ تے اے ہے او دا طریقہ جڑا میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سکھا دیتا ہے تے سانو دس دیتا ہے. تے اے ہوئی او گل ہے جدا اللہ رب العالمین نے حکم ارشاد فرمایا مینوں بھی تے توانوں بھی تے ساری امت مسلمانوں فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا. اے ایمان والےو اپنے آپ نو بھی جہنم تو بچا لو تے اپنے اہل و عیال نو بھی جہنم دی اگ تو بچا لو. کیویں بچا لو؟ آپ بھی کتاب و سنت تے عمل کرو، اپنے بیوی بچیاں نو بھی کتاب و سنت دی تعلیم دیو، آپ بھی اودے تے عمل کرو، اپنی اولاد کو بھی عمل کرواؤ. آپ بھی جہنم تو بچ جاؤ گے، تواڈیاں اولاداں بھی جہنم تو بچ جان گیاں. اللہ مینوں تے تانوں کتاب و سنت دے مطابق اپنے آپ نو بھی چلان دی توفیق دے، اور اللہ ساڈیاں اولاداں نو بھی کتاب و سنت دا سبق حاصل کر کے ساڈے لئی دنیا چ باعث عزت اور کل قیامت نو باعث نجات اور صدقہ جاریہ بنا دے. سبحان ربک رب العزت. مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی محمد مصطفیٰ آئے
چومنے جنت سے خوشبو بہار بہار آئی جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بہار بہار